أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله قرة عين بك يا رسول الله صلى الله عليه وآله وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله لبيك يا رسول الله لبيك لبيك اللهم لبيك اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب کے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دے گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سنے سچ پہ عمل کرن اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے عاشقاں دی صحبت رہن انہاں دی خدمت کرن انہاں نال پیار کرن انہاں دے چہرے دی تلاوت کرن انہاں دے روحانی تعلیم و تربیت حاصل کرنا توحیدی نوری نقاسی فیض حاصل کرنا اپنے پیر مرشد کو اپنے دل پہ نوری جاگ لوان الف اللہ چندری بوتی یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل چلکا کروان اور ان کی زیر نگرانی نسلوں ریاضتوں مجاہدات مراقبات اصبات قرب و ولایت دوام قلبی ذکر و حضور اور کثرت و ضرور و سلام دی محنت و ریاضت اور مجاہدہ کروں دی توفیق عطا فرما اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم کے پیغام قرآن و سنت سے سسن دنیا کے ہر انسان تک بچاؤں اور سچا حسینی بن کے روح کے مطابق قلب بنا عمل کرنے والا بندہ بنا سڑیاں خطا گناہ غلطیاں لبشاں معاف فرمائے سڑے دلوں میں میری جائے شری مرادہ پوریاں فرمائے مرددم کلمہ طیب نصیب فرمائے قبر حشر دی ذلت رسوائی کو بچائے فاطمہ بلیمان فرمائے قابل صد احترام موضوع سامعین آگے درس سفود و موضوع درود پاک دیا برکتاں شانہ و فضیلتاں قرآن حکیم دی سورہ حزاب دی 56ویں آیت جڑی میں نے تلاوت کرنا تو سنن دا شرف حاصل ہوا اس آیت پاک دے اندر یہ آیت پاک سریع نبی پاک صلی اللہ علیہ وسلم نات پاک تو سنے رب نے اس آیت پاک کے ارشاد فرمایا کہ کوئی شک نہیں اللہ جل شان ہے اور فرشتے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے ہمیشہ درود چاہیے درود اے مان والے تسی بھی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کے ہمیشہ درود و سلام چاہیے درود کرو اس آیت پاک اللہ سونے نے اپنے اور اپنے فرشتیاں دے خاص الخاص عمل دے بارے دسیا انہاں کہہ کے ساری انسانیت نے اور ساری مخلوقات نے کہ تسی اس گل کا غیر مزلزل ہر شک تو پاک قلبی حق و یقین حاصل کر لیں دل کی گہرائیوں کو مان لے والے سچ ہے جو میں کہہ رہا ہوں کہ میں ہر ویلے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم کو انواری رحمت برسندہ رہنا بلا تعطل سلسلہ ہمیشہ جاری رہنا کہ میرے فرشتے میری بارگاہ سے دعائے رحمت قابل رہنے کا اللہ سنا اپنے حبیب صلی اللہ علیہ وسلم کے پاک انواری رحمت برسندہ رہنا کہ اللہ سونے نے اپنی لا شریک ذات دے شریف ہونا واسطے سچے عاشقوں نے بلایا یا ایھا الذین آمنوا اے ایمان والے کہڑے نے خود رب سونے دسیا
سورہ بقرہ دی 165 کی آیت ہے واللہ جنام من شد حب اللہ ایمان والے وہ نہیں رب سننا جنون نہیں شفا دے ٹوٹ کے بڑی وال ہانگی بارت کی گئے اشد مبالغہ دا سیدہ اس لیے کہ ان عاشقوں تے اللہ سونے نے اپنی صرف عشق دے لہو دا چھٹا پایا جنہاں دی وجہ نہ انہاں نے اللہ سونے نہ اللہ دے پیارے حبیب نہ جنون نے عشق حاصل ہوا اور ان عشق کی کوئی حد نہیں اس نور دی وجہ سے اللہ سونے نے پیغام تو سارے دتا ہے گل دسی لیکن بلایا اپنے نوں کافراں نوں مشرکاں نوں بت پرستاں نوں منافقاں نوں مردہ دلاں نوں گستاخاں نوں بے ادباں نوں نفس و شیطان دنیا دے پجاریاں نوں گمراہ 72 جہنمی فرقے فرقیاں ٹولیاں نوں 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں نوں اور افلاطونی دجالی مردہ دل اسلامی اسکالراں نوں حرامیاں نوں حرام خوراں نوں اور اللہ تو غافل لوکاں دی جان کھوਣ والے نہیں بلایا اس لیے کہ اللہ سنیں پتہ نہ نہیں ہونا کیونکہ انہیں روز الستی منہ موڑ لیا جب اللہ رب العزت نے یہ دنیا بنانے سے پہلے ساری روحاں کٹھیاں کر کے اپنی بارگاہ حاضر کر کے یہ ارشاد فرمایا سی الست بربکم کیا میں تعالیٰ رب نہیں ہے کہ ساری روحاں نے اللہ سونے کی آواز سنی کہ بیک وقت زبان سب نے گل کہی بلا ہاں یہ نہیں اللہ سنا تو ہاں ساڈا رب ہے تو بعض روحاں نے اکثر روحاں نے کنڈیاں اتنے کیا انہوں بھی کئی کہہ کے پچھتائیاں روحاں کہ یہ سارے منہ چو کی نکل گیا کہ اللہ سونے نے کہ سچے عاشق جڑے آ انہاں جویں آواز سنی سونے رب دی وہ قلباً ذات مولا دے وچ ہور زیادہ ڈب گئے جنہاں بھی زیادہ سنا سو توحید غرب سو توحید ہو گئے اور ذات مولا دے وچ محبوب مست ہو گئے جہدے بارے کلندر لاہوری اقبال فرمان دے درویش خدا مست شرقی ہے نہ غربی در بیرا دلی نہ صفحہ نہ سمرقند تو اللہ سونے نے سنا دی ازمائش کیتی رنگ برنگیاں دنیا دیاں نعمتاں دکھائیاں تے جنہاں کنڈیاں اتنے تے کہا سکا کہہ کے پچھتائیاں سے ساریاں روحاں مختلف چیزاں طرف جہاں انہوں پسند سی ادھر دوڑ گئے اللہ سونے تو منہ موڑ کے اور اج بھی ارد گرد نگاہ دوڑا کے دیکھ لو یہ روحاں اج بھی دنیا دی مختلف چیزاں پیچھے دوڑے ہوئے ہیں شغل خلق کے دن رات لگے رہتے ہیں شغل مولا نوں بھول گئے لیکن اللہ سونے نے جب اپنے عاشقوں نے پوچھا کہ تسی کیوں نہیں گئے میں نعمتاں دکھائیاں وہ کہتے اللہ سونے سانوں تاں کوئی پتہ نہیں کہڑیاں نعمتاں نے اساں تیری ذات دے وچ اینے محبوب مست ہیں کہ سانوں کسی شے دی کوئی خبر نہیں جیسا صرف تیرے دین دے تعلق ہے کہ سونے رب نے 70,000 باری انہاں تے تجلی فرمائی ہر تجلی فرمانے تو بعد حل من مزید دے نعرے مار دے سی اج بھی مار دے رہن گے اس لیے کہ انہاں دے عشق دی کوئی حد نہیں کہ اللہ رب العزت دی ذات و صفات دی بھی کوئی حد نہیں اللہ اکبر کبیر تے سونے رب نوں پتہ سی عاشقاں نے میرے نال شریف ہونا درود پاک پڑھ کے اور میرے ہر حکم تے عمل کرنا جویں میں دعوت دینی انہاں فوراً اس کام لگ پڑنا اج بھی دیکھ لو جویں یہ گل سچیاں عاشقاں کو پہنچ دی فور درود پاک نوں حفظ جان بنا لیندے نے ساری زندگی واسطے تے دوجے سن کے بھی انہاں تے اثر نہیں ہوندا اس لیے کہ وہ گندیاں روحاں نے یہ کہ جنہاں روز الستی رب تو منہ موڑ لیا کہ درود پاک کو عظیم و شان ورد ہے وظیفہ دعا ہے عبادت ہے افسر اعظم ہے نسخہ کیمیا خزانہ آب حیات اور اسم اعظم ہے جہاں اللہ کے ہاں قبول ہی قبول ہے جی قبولیت کوئی شک نہیں باقی عبادات دے بارے شائبہ پایا جا سکتا ہے کیونکہ درود پاک انسان اور انسانیت ظاہری بات نہیں انفرادی تمہاری جان لقوامی
تمام دکھاں کا دارو ہے، تمام مسئلے کا حل ہے، اور تمام کامیابیاں فلاحاں خیراں دی چابی ہے۔ کہ درود پاک اللہ سن رہے ہیں وہی قابل قبول ہے جے چاہ اپنی آل پاک دا ذکر ہوئے۔ درود پاک پڑھنے واسطے کسی خاص وقت حالت کی قید نہیں، درود و سلام تو بغیر نماز مکمل نہیں ہوتی۔ تو جڑا بھی آپ صلی اللہ علیہ وسلم کا نام پاک لوے یا سنے وہ تو ایک باری درود پاک پڑھنا واجب ہے۔ کسی شاعر نے کیا سونی گل کہی ہے کہ تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ مولا رکھیاں شفاواں نے، اور سچ ہے۔ حدیث مبارکہ دے اندر بے شمار فضائل و برکات فائدے آئے نے، جنہاں دا مختصر خلاصہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے کہ جڑا میرے تے کئی درود پاک پڑھدا اللہ سونا دے نام اعمال چ 10 گناہ مٹا کے 10 نیکیاں لکھدا، او 10 درجے بلند کردا، او دے تے 10 انوار رحمت برساندا، اور سچے عاشقاں دی روحاں او انوار نو اپنے اندر جذب کر کے اللہ کے سلطان دی کیفیت نو ترقی دیندیاں نے، اور ان درود دے اندر قوت پرواز ودی رہندی ہے، جویں جویں درود پڑھدے رہندے ہیں اللہ کے حتیٰ کہ باطن سارو پرواز کر دے، روحاں باطن سارو پرواز کردے ہیں، لوح محفوظ کا مطالعہ کردے ہیں، عالم برزخ، عالم مثال، عالم ملکوت، جبروت لاہوردیاں سارا کردے ہیں۔ اولیاء اللہ رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، انبیاء علیہ السلام دی باطنی محفلہ شریف ہوندے حضوری ہے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حاضری شرف حاصل کر دے، پھر آپ صلی اللہ علیہ وسلم کی مدد حضوری خدا جاگے دی مولوی نعمت حاصل کر دے، ساری زندگی کا مقصد ہے، جہدے بارے قرآن کریم سورہ رب نے فرمایا، سورہ عنکبوت دی 5ویں آیت، من کان یرجو لقاء اللہ فإن أجل اللہ لآت، کہ جڑے اللہ سن کے دیدار دی تمنا آرزو رکھدے ہیں انہاں نوں اللہ سن دا دیدار ضرور ہوئے گا، کہ اللہ سونا ہر چیز پہ قادر ہے، ان اللہ لا کل شان قدیر، جنوں جدوں چاہے دنیا آخر کے اپنا دیدار کرائے۔ علامہ اقبال تاں ہی فرمایا سی کہ تو اے سیرے مکان لا مکان سے دور نہیں، وہ جلوہ گاہ تیری خادگاہ سے دور نہیں۔ پرہر چرخی نیلی فام سے منزل تیری، ستارے جسی گردے راہ وہ کارواں تھی، عجب نہیں خدا تک تیری رسائی ہے، تیری نگاہ سے پوشیدہ آدمی کا مقام۔ قدیر کا جو شوق تو آنکھوں کو بند کرے دیکھنا یہی کہنا دیکھا کرے کوئی، دل بینا بھی کر خدا سے طلب، آنکھ کا نور دل کا نور نہیں۔ خود قرآن کریم کی سورہ نازعات دی 44 آیت پاک رب نے فرمایا اللہ رب کا منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ اللہ کی بارگاہ تک رسائی انسان کی فطرت، اللہ سنا انسان کی حقیقت ہے کہ جو کچھ بھی کائنات کے اندر ظہورات میں تعینات و تنزلات میں سب اللہ رب العزت دے اسماء و صفات دے انوارات اور نور حقیقت محمدیہ دے عکس ظہورات ہیں، جنہوں اللہ والے وحدت الوجود وحدت الشہود کے ذریعے سمجھاندے نے۔ جدید دور، جدید میٹا فزکس نے، جدید میڈیکل سائنس نے، جدید میٹا سائیکالوجی نے اس چیز کو تسلیم کر لیا کہ جو کچھ بھی کائنات دے اندر چیزاں ہیں نے سب غیر مرئی لطیف لہراں دیاں بنیاں ہوئیاں نے، انرجیاں دیاں بنیاں ہوئیاں نے، اور ایک کسی چیز عکس ہے۔ یہ بارے اللہ سونے نے قرآن کریم سے 1400 سال پہلے ہی دسے، اللہ نور السماوات والارض، نہ اول بھی آخر بھی ظاہر بھی باطن بھی۔ اور درود پاک وہ وظیفہ ہے جہدے بغیر نماز ہی مکمل نہیں ہوندی ہے۔ حدیث مبارکہ دے اندر آندا ہے جڑے درود پاک کثرت نال پڑھدے نے انہوں نے اللہ سونا مرن تو پہلے دنیا دے وچ انہاں مقامی محل دکھا دے نے، وہی جنت نو وسیع کر دتا جاندا ہے، انہوں عاشقاں دی اولیاء اللہ دی جماعت داخل کر لتا جاندا ہے، اور انہوں عشق نگر سے داخل کر دتا جاندا ہے، جتھے فقر محمدی دا کمال نصیب ہوندا ہے، جہدے مولا دی نعمت نصیب ہوندی ہے۔
اور عشق نظر دا عشقی سفر قتل گاہ طرف رواں دوا رہندا تو دودھ پاک وہ کاروبار ہے جس نفع ہی نفع گھاٹے کا سوال ہی پیدا نہیں ہوندا کیونکہ جنت کا رستہ دودھ پاک پڑھنے والے کو ہر شر کو دور کرتا جاتا ہر فلاح خیر کامیابی اور برکتاں دی چابیاں دیتی جاندیاں درود و سلام پڑھنا غلام آزاد کرم تو بھی افضل ہے درود پاک تمام نفلی عبادتوں کا افضل ترین وظیفہ اللہ سنندا اللہ کے پیارے حبیب دا صلی اللہ علیہ وسلم کا پسندیدہ وظیفہ اور پڑھنے والے نو اللہ رسول پیار کر دینا اپنے قرب خاص بنا دیں وہ تمام ضروریات کی ذمہ داری چک لیں گے اللہ کے پیارے حبیب اور ایمان دی قیامت کو گواہی دیں گے اور بھی شفاعت فرماؤ گے کہ درود و سلام کثرت میں پڑھنے والا جڑا بندہ ہے درود پاک دا نور دے اندر صاف کر دیندا ہے قلم نو صاف کر دے روح نو صاف کر دیندا وہ اندروں گناہاں نو جلا دیندا تے جدوں وہ دنیا تو فوت ہون لگدا وہ جان آسانی نہ نکلدی ہے جو مکھن کے وال نکلدا لذت آندی مرن دے ویلے کوئی تکلیف کسی طرح دی نہیں ہوندی جب انتقال کرنے کے بعد دفن کیتا جاتا قبر کی مٹی وہ جسم کفن کو ذرا بھی نقصان نہیں پہنچاتی بقول شاعر زمین والی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا تو کثرت نہ درود سلام پڑھنا سچے سنی ہونے کی علامت ہے اور انہیں چند دن تک فرشتے ہوتا گناہ نہیں لکھتے جنت جو کثرت نہ حورا دیتی جان گیا تو درود سلام پڑھنے والے کثرت دے نال جو سچے عاشق ہے وہ درود پاک اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم براہ راست خود سن گئے آما کا درود پاک فرشتے لے کے جاندے اس واسطے کہ آما دے اندر غیر میرے لطیف بدبودار متاثر نیگیٹو انرجیاں ہوندیاں جہدے نال درود پاک دا نور اتوں لکھڑ جاندا تو درود پاک دا نور انہاں انرجیاں جلاوندا رہندا فرشتے انہوں الگ کر کے خالص روح نو اللہ رسول دی بارگاہ لے جا کے پیش کر دے تے جڑے بھی درود سلام دیاں نعتاں دیاں میلادیاں محفلاں سجاوندے نے تے فرشتے آ کے اس محفل کو گھیر لیندے نے اہل محفل رل کے درود پڑھدے نے جنت دے چاندی دے کاغذاں اُتے جنت دے سونے دے کلماں نال ساری محفل دا پروگرام لکھدے نے جب محفل ختم ہوندی ہے تو فرشتے اللہ رسول دی بارگاہ لے جا کے پروگرام پیش کردے نے اور اہل محفل جب اٹھ کے جاندے ہیں بخشے ہوئے گھراں جاندے ہیں درود و سلام پڑھنے والے آگے بڑے بڑے جابراں دیاں گردناں چکدیاں اور درود و سلام پڑھنے والا ہمیشہ دشمناں تے غالب رہندا ہے اور کوئی دشمنوں تے غالب نہیں آ سکتا اور کثرت دے نال درود و سلام پڑھنے والے دی جان مال اولاد عزت وہ ملنے والے اس پڑوس کے اندر دیاں برکتاں جاری ہو جاندیاں انہاں علاقیاں دیاں فضاواں نو چیزاں نو سکین کرتا جاتا منفی انرجیاں جلاتا جاتا فات و بلیات نو تو پجاتا جاتا درود و سلام پڑھنے والے نو حشر دے دن عرش دے سائے تلے رکھا جائے گا جب ہور کوئی سا نہیں ہوگا اب کو اپنی حشر کے لوگوں نو پئی ہوئے گی انہوں پرسرات تو سانی نہ گزارتا جائے گا حوض کوثر تے جا کے جامع کوثر پروایا جائے گا پھر انہوں کوئی پیاس نہیں لگے گی جب کہ دوجے لوگ پیاس دے ہاڑے پاؤندے ہون گے ترلے کردے ہون گے آپ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ جب لے جایا جائے گا آپ کی انہوں زیارت ہوئے گی آپ دست بوسی قدم بوسی بھی سعادت ملے گی آپ دے موڈے نہ موڈا چھوئے گا تو جب حشر نو عمال تولے جان گے تو نیکیاں دی پرڑی رب پر کے لب پر کے نیکیاں پائیاں جان گیا وہ بخشش ہو جائے گی انہوں دوزخ تو چھٹکارے جنت کے داخلے کا سرٹیفکیٹ ادا کیتا جائے گا تو متھے تے لکھ دتا جائے گا شخص نفاق تو بری ہے تو کثرت نال درود و سلام پڑھنے والے نو حبیب خدا صلی اللہ علیہ وسلم آما نو اکثر اپنے خواب سے زیارت کراؤندے رہندے خاصا نو مراقبے اندر زیارت کراؤندے رہندے خاصا نو کھلی اکھاں نال اپنا دیدار کراؤندے رہندے درود و سلام پڑھ کے جنہوں بخشیا جائے اللہ تعالیٰ کی بخشش فرما دے
ਤੇ ਜਿਹਨੂੰ ਵੀ ਪੜ੍ਹ ਕੇ ਮਰੀਜ਼ ਨੂੰ ਕਿਸੇ ਨਾਲ ਮੁਸਲਸਲ ਦਮ ਕਰਦੇ ਰਹੀਏ ਜਾਂ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਤੇ ਜਾਂ ਪਾਣੀ ਤੇ ਦਮ ਕਰਕੇ ਫੜਾਉਂਦੇ ਰਹੀਏ ਅੱਲਾਹ ਸੋਹਣਾ ਨੂੰ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾਉਂਦੇ। ਇਸ ਲਈ ਕਿ ਪਾਣੀ ਦੇ ਅੰਦਰ ਮੈਮਰੀ ਹੈ, ਪਾਣੀ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਨੇ ਮੈਮਰੀ ਰੱਖੀ ਹੈ, ਯਾਦਦਾਸ਼ਤ ਰੱਖੀ ਹੈ, ਦਿਮਾਗ ਰੱਖਿਆ, ਕੂਵਤ ਗੋਇਆ ਕੂਵਤ ਸਮਾਤ ਰੱਖੀ ਹੈ। मैं तो कोई भी शख्स इस गल का तजर्बा करके देख ले, पानी कदरों के पास कसर ना दम करे लैबोरेटरी चेक करा के देख लो, वो क्रिस्टल जो कितने खूबसूरत हो जाते हैं। तो दुरूद सलाम पढ़ना जो गुनाहों का कफारा है और अपने पढ़ने वाले वास्ते अल्लाह की बारगाह च वो बख्शे दियां दुआवां करदा, उत्थे रज़ा रहमत दे नवार बरसाए जाते हैं और फरिश्ते उसकी हिफाजत फरमाते रहते हर वेले। ਉਹਦੀ रूह के अंदर कुव्वत परवाज पैदा कर दिंदा दरूद पाक, जिहड़ा बातन च सर परवाज करदे हाँ हजूरी खुदा जाके दी मौला की नेमत हासिल करदे। रसाला गौसे आज़म के अंदर लिखिया हज़रत शेख अब्दुल कादिर जिलानी बगदादी रहमतुल्लाह अलैह फरमांदे आ कि मैनू अल्लाह सोहणे ने अपनी हजूरी के अंदर हाज़री का शरफ बख्शिया, तो सोहणे रब ने मैनू फरमाया कि गौसे आज़म जिहड़ा मुजाहिद तो महरूम रहा उन्होंने मेरे मुशाहिदे का रस्ता नहीं मिलता। आप फरमाते इस तरह फिर अल्लाह सोहणे एक दफ़ा अपनी बारगाह च मैनू हाज़री की नेमत उज़मा दौलत कुबरा अता फरमाई। अल्लाह सोहणे मैनू फरमाया कि गौसे आज़म जिहड़ा मुजाहिदा इख्तियार करे मेरे नाल ना कि मेरे गैर दे नाल, उन्होंने मेरा मुशाहिदा यादगार हो जाता। गौस पाक फरमाते इस तरह फिर अल्लाह सोहणे एक दफ़ा मैनू अपनी बारगाह च हाज़री शरफ बख्शिया। अल्लाह सोहणे फरमाया कि गौसे आज़म तालिबां वास्ते मुजाहिदा ज़रूरी और नागज़ीर है, जिस तरह के उन्होंने वास्ते मैं नागज़ीर और ज़रूरी हाँ। ये नेमत तालिबां नूं मूह तो कबल आमता मूह तो और सबाके कुर्ब वलायत सिखण वाली मिल गई है। तो दोस्तान मौला अल्लाह की बारगाह च रसाई हासिल कर दे और फकरे मुहम्मदी का कमाल हासिल कर दे। खजीना करम के अंदर एक वाक़या लिखिया कि बाबा नूर मोहम्मद सोढ़ी वाले मिस्त्री वो बयान करते हैं कि मैं मक्का मुकरमा के अंदर सीगा ते कारोबार मैनू ना मिल सकिया, ते मेरे को खर्चा खत्म हो गया, कोई मजदूरी भी ना मिले। 3 दिन इसी हालत गुजर गए। एक दिन मैं हरम शरीफ में बैठ के सुबह सुबह दुरूद पाक पढ़ना शुरू करता। अचानक मेरे से इस्तगराक और गनूदगी की कैफियत तारी हुई। जो तबीयत को संभली, मैं दुरूद पाक पढ़ रहा सी बैठा, जो तबीयत संभली तो मैं देखा कि मेरे एक अराबी मेरे को बैठा, तो मैं कह दिया भी अल्लाह वाले मेरा सिर बड़ा दर्द करता, मैनू दम कर दो। मैं दम करता, वो मैनू 20 रियाल दे के 20 रियाल दे के चला गया। उस तो बाद हर सोमवार को आता मेरे को दम कराता और मैनू 10 रियाल दे के चले जाता। ये दुरूद पाक की बरकत नाल अल्लाह सोहणे मेरी मदद फरमाई। नुज़रतुन नाज़रीन ने अंदर वाक़या लिखिया कि हज़रत काज़ी शरफुद्दीन बाज़री रहमतुल्लाह अलैह अपनी किताब तौसीक़ के अंदर लिखते हैं कि मैं हज़रत शेख मुहम्मद बिन मूसा बिन नुमान का वाक़या नकल करते अपनी किताब तौसीक़ के अंदर कि शेख बिन नुमान कहने लगे कि 637 के मैं हज तो वापस आ रहा सी, काफिला रवा दवा से ते रस्ते में मैनू कोई हाजत पेश आई तो मैं अपनी सवारी तो उतरिया और मेरे नींद का गलबा होने लग पिया, तो मैं उत्थे सौ गया। जो अख खुली तो सूरज गरूब हो रहा सी, तो मैं बेदार होया तो काफिला बहुत चला गया सी, तो मैं नज़र नहीं सी आ रहा। जंगल गैर आबाद सी, मैं बड़ा खौफजदा होया। अचानक एक पासे मैं चल पिया, लेकिन मैनू मालूम नहीं सी रस्ता किधर नूं जांदा। हनेरा छा गया तो मेरे ते खौफ और वहशत तारी हो गई कि जंगल है ना बंदा ना बंदे जात है ना कोई आदम जात है।
ایک یہ دکھ ایک پیاس بڑی من لگی تے پانی کا بھی نامو نشان کوئی نہیں ہے تے مینوں موت نظر آن لگ پئی۔ زندگی تو نا امیدی کی کیفیت میرے تے پیدا ہو گئی۔ اچانک بے اختیار میرے منہ چوں نکلیا یا محمد صلی اللہ علیہ وسلم کہ میری فریاد کرو، میری فریاد کرو کہ میں فریاد کرنا یا رسول اللہ میری مدد فرماؤ۔ تے جیویں میں میرے منہ چوں بے اختیار نکلیا تے دیکھیا تے ایک طرف ایک بزرگ آ رہے ہیں، انہیں آ کے میرا ہاتھ پھڑیا، جیویں انہوں نے میرا ہاتھ پھڑیا میری تھکاوٹ پریشانی پیاس سب دور ہو گئے اور میرے اندر عجیب انوارات دی لہراں دوڑن لگ پئیاں۔ وہ میں لے کے چل پہ چند کے کتابیں مصباح کلام دے وچ ہے کہ حضرت ابو حفص حداد رحمۃ اللہ علیہ فرماندے آ کہ میں مدینہ پاک جو حاضر سگا ایک وقت اتنا آیا کہ میرے کو کھان کچھ بھی نہیں سی، بھوک بہت زیادہ ہو گئی، 15 دن اسی حالت سے گزر گئے، اخیر طبیعت نڈال ہو گئی کہ میں اپنا پیٹ نو روضہ رسول دے نال لایا اور کثرت درود پاک پڑھنا شروع کرتا اور عرض کیتی یا رسول اللہ میں جناب دا حضور دا مہمان ہاں، بھوک نے بہت تنگ کیتا، میری مدد فرماؤ۔ میرے پہ غنودگی طاری ہو گئی، استغراق دی کیفیت طاری ہو گئی، ظاہری حواس معطل ہو گئے۔ میں دیکھا کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم نے اپنی زیارت کروائی میں نے کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ آپ کے سجے پاسے حضرت فاروق اعظم اور رضی اللہ تعالیٰ آپ کے کھبے پاسے اور حضرت حیدر کرار مولا علی مشکل کشا کرم اللہ وجل کریم آپ کے سامنے کھڑے ہیں کہ میں نو حضرت مولا علی شریف خدا فرمان لگے کہ اٹھو تینوں سرکار، اٹھ بھئی اللہ کے بندے تینوں سرکار بلا رہے ہیں۔ میں اٹھے، آپ کی دستبوسی کی کہ آپ صلی اللہ علیہ وسلم نے مجھے ایک روٹی عنایت فرمائی، میں ادھی کھا لی، پہلے کھا ہی سی میری اکھ کھل گئی، جب اکھ کھلی دیکھا کہ روٹی میرے ہاتھ میں پڑی ہوئی ہے، ادھی روٹی جڑی ہے۔ اج کی ساری گفتگو اور تعلیمات کا مختصر خلاصہ ہے کہ سانوں چاہیے اج ساری دوری چل دی، گزرا وقت آنا نہیں، آن والا اعتبار کوئی نہیں، موجودہ لمحے کی قدر کریے، دنیا تو پھر آنا کوئی نہیں۔ سانوں چاہیے کلم آپ صلی اللہ علیہ وسلم پر متوجہ ہو کے یہ پڑھتے رہا کریے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ سن کی بار کا دل کی گہرائیاں دعا کہ اللہ سنا بڑے حقیر پر تبصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم کا صدقہ سانوں زیادہ تو زیادہ درود اسلام پڑھنے والا بندہ بنا، اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دیا باطنی کچہریاں اندر اور اپنے حضور کے اندر میری ساری روح دائمی حاضری نصیب فرما، اپنے دائمی اعتدال کی نعمت عظمت دولت کبرا عطا فرما۔ نفس شیطان دنیا کے پجاریاں مردہ دل دجالیاں افلاطونیاں اسلام دشمن حقیقتاں گمراہ 72 جہنمی فرقے فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں افلاطونی دجالی ایجنٹ مردہ دل اسلامی اسکاروں کے شر تو بچائیں نہ غلیظ منصوبوں ناکام فرما۔ اللہ نبی وارث اللہ بس باقی حوث و ما علینا الا البلاغ۔